بسم اللہ الرحمن الرحیم۔ اج دے پنجابی ولاگ وچ سارے بھراواں نوں جی آیاں نوں۔ بھراوو، گل انج ہے بھئی کوئی چنگا کم کرے نا، اوہنوں شاباش دینی، اوہدی واہ واہ کرنی، اوہنوں داد دینی، اوہنوں ودھائیاں دینیاں سارے بھراواں دا حق بندا ہے۔ فرض کرو، ہک ستھ آلا اوہ ڈیرے چ بیٹھا ہے، جیہڑا بندہ ہے، اوہ جے چنگی گل کرے نا، آہندے نیں بھئی آہ جیہڑا فلانا ستھی ہے نا، ایہہ بھئی اس کم دی گٹھ کڈھ چھڈی ہے، بڑا فیصلہ کیتا ہے۔ بھراوو، جیہڑے ایہہ یورپی ملک ہن نا، امریکہ، جاپان، کوریا یا ہور جیہڑے وی ملک ہن، ہک ایسی ٹیکنالوجی دریافت ہوئی ہے، ساڈے ملک پاکستان دے وچ آئی ہے۔ اوہ جیہڑے بیچارے نا، اوہ انہاں توں منگ منگ کے رہ گئے نیں۔ ایتھوں دے جیہڑے بندے نیں، بڑے ٹیکنیکل ہن، بڑے تجربہ کار ہن، اوہ آہندے ہن بھئی سانوں دیو، سانوں انہاں بندیاں دی لوڑ ہے، کیونکہ جیہڑا ایہہ کم کر سکدے نا، اوہ کوئی وی نہیں کر سکدا۔ انہاں دا آکھنا ایہہ ہے بھئی جیہڑے روڈ یا جیہڑیاں سڑکاں، نالیاں، سولنگ ایتھوں دے ٹھیکیدار بنا جاندے نا، اوہ تجربے ہالی ساڈے کول نہیں آئے۔ اللہ دا واسطہ ہی نے، منت منو، ایہہ بندے سانوں دیو، اسی اپنے ملک لے جا کے انہاں توں کم کرساں۔ اونج ہنے انہاں بھراواں گٹھ کڈھ چھڈی، بھئی آہ تسی بھوانا پیسڑ روڈ ہی لے لو۔ بھئی ایڈی ٹیکنالوجی دا ایہہ بنیا نا، ایہہ کدائیں تہانوں ہور دے دسنا ہی کوئی نہیں۔ ہک تاں جیہڑی لک کردے پئے نیں یا جیہڑی لہر ایہہ ہے، ہک سائیڈ تے روڈ بنیا ہویا ہے، دوئی سائیڈ تے نا اوہ برابر ہی ہے۔ مڑ اوتھے نہ تے انہاں نوں پتھر سٹن دی لوڑ آندی پئی ہے، نہ ہور کجھ آ۔ ایویں برائے نام اوہ تھک تھگڑی دا ناں تاں تساں سنیا ہی ہوسی۔ اوہ تھک تھگڑی آلی ٹیکنالوجی ایتھے پاکستان دے وچ پیسڑا روڈ تے دریافت ہوئی ہے تے ایہہ سڑک اس نال بندی پئی ہے۔ بھئی حقیقت ہے، تساں ساریاں نوں داد دینی پوسی۔ ایہہ تہانوں کم مننے پوسن بھئی پاکستانی ٹھیکیدار، پاکستانی انجینئر، نقشہ پاس کرن آلے نا کمال کردے نیں۔ گل کر لیندے آں بھئی اڈا ڈگڑا ہے نا 221 آلا، اوتھے نا تھوڑا جیہا روڈ بنیا ہویا ہے، اگاں وی ہن بنیندے پئے نیں۔ اوہ یا ہی اوہدا بنایا نا، اسے ویلے ترٹ گیا۔ اسے وجہ توں جیہڑے دوئے ملک ہن نا، انہاں دے کم دے نا دل دادہ ہو گئے نیں۔ جے میریاں لگن گلاں چنگیاں، انہاں نوں لائک کرنا، شیئر کرنا تے جواب وچ اپنا ہک کمنٹ the section تھلے ہوندا ہے، اوہدے وچ تساں کمنٹ کر کے لازمی دسنا تاکہ میری حوصلہ افزائی ہو سکے اور میں بہتر توں بہتر ویڈیو بنا کے بھراواں دی خدمت وچ حاضر ہو سکاں۔ اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر سمیت لوکاں نوں دیو اجازت۔ اللہ بیلی۔